کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا، تیرا قدم منور، تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا، میں رستہ میں گرا اپنی زندگی پورا کرنے کے لیے، اور جاتے جاتے اور جاتے جاتے میں تجھے دیکھتا دیکھتا ہوتا، کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا، تیرا قدم منور میرے سینہ پہ پڑا ہوتا، تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا، تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا، میرے خون کا ہر قطرہ تیرا نام تیرا نام بولتا ہوتا، کاش میں تیرے گھر کا کچا راستہ ہوتا۔ میرے شیخ القرآن حضرت اللہ مستاذی المکرم حضرت قاری عبدالحفیظ حافظہ اللہ کہہ دے، اللہ اکبر، جدو اللہ دے ولی جیندے ہون انہاں واسطے دعاواں کری دیاں نے، اللہ انہاں نوں صحت والی زندگی عطا فرما دے، اللہ جنہیں انہاں نے اپنی زندگی قرآن و سنت دے مطابق گزاری ہے، جدو ٹر جان پھر ایہو جیاں دعاواں کری دیاں نے، اللہ سانوں انہاں دے نقش قدم تے چلا دے۔ اللہ اکبر کبیرہ، میں اور میرا چھوٹا بھائی قاری یوسف یعقوب صاحب تواڈے خطیب اس مرکز دے خطیب، اسی دونوں بھائی ایک دن حضرت قاری صاحب حافظہ اللہ دی خدمت دے اندر حاضر ہوئے، حاضر ہوئے، قاری صاحب بہت زیادہ بیمار پئے، پچھلے دنوں دے اندر بڑے ہی بیمار سن، اسی تیمارداری واسطے حضرت دی خدمت اندر حاضر ہوئے، حاضر ہو کر کے گلاں باتاں شروع ہوئیاں، اللہ اکبر نبی علیہ السلام دے مسنون طریقہ دے مطابق لا باش طہور انشاءاللہ کیا دعاواں لئیاں، دعاواں دتیاں، دعاواں کیتیاں حضرت صاحب واسطے، حضرت صاحب ساڈے کول بیٹھے بیٹھے رونا شروع کر دیتا، محترم عطا الرحمان بھائی، محترم خالد بھائی قاری صاحب رونا شروع ہو گئے، میں کہ دادا جان استاذی المکرم روندے کیوں ہو، کیڑی وجہ نے تھانوں رونے تے مجبور کیتا، کیا بیماری زیادہ آ گئی ہے، کیا زوف زیادہ آ گیا ہے، بڑھاپا زیادہ آ گیا ہے نا، حضرت قاری صاحب حافظہ اللہ فرمان لگے، کہندے نے نہیں ہو بھولے بچو، میرے رون دی وجہ اے نہیں ہے، میں تے سوچنا کہ آخری آخری وقت قریب قریب نا، ویسے تے مومن دا اے عقیدہ ہویا کرتا ہے کہ سا آیا ہے دوجے دا پتا کوئی نہیں، ایک ڈنگ کڈ لیا ہے دوسرا ڈنگ آنا ہے کہ نہیں پتا کسے نو نہیں ہے نا، لیکن بچو میں روندا اس وجہ کر کے پیانا کہ اللہ دے دربار اندر اگر میرے کو پوچھا گیا قاری عبدالحفیظ کی لے کے آیا ہے، میرے واسطے کی لے کے آیا ہے نا، عمل کیڑا جڑا تو
پورے انہماک نال میرے سامنے پیش کر سکے۔ حضرت قاری صاحب فرمان لگے تو میں رونا آ گیا، 1952 دی تحریک یاد آئی، ختم نبوت دی تحریک یاد آئی۔ حضرت قاری جی حفظ اللہ فرمان دے لینا کہنے میں بچے ہو، میں اللہ کے دربار اندر جب پیش ہواں گا، پیش ہو کر عرض کراں گا، اللہ جی اللہ سامنے تیرے قاری دے کول ایسا کوئی خاص عمل نہیں ہے، نمازاں پڑھیاں پڑھائیاں، قرآن پڑھیا پڑھایا، نبی دی حدیث پڑھی پڑھائی، اے تے عمل اپنی جگہ تے نہیں، لیکن 1952 دی تحریک اندر کوٹ لکھ پت جیل گوائے، اتھوں دے اتھوں دے گرفتار لوگ بھی گوا لینا، مینوں باہر چکر اندر کڈ لیا جاندا ہے، اندر ختم نبوت دا نعرہ مارنے والا مولوی نو باہر لے کے آؤ، ذرا ایدی طبیعت صاف کریے۔ اے میرے پتر، دو کوڑے میں ختم نبوت دی خاطر اپنی کنڈ تے کھادے نے، اللہ دے سامنے یہ رکھ دیاں گے، اللہ میرے نبی دی ختم نبوت دی خاطر اپنی کنڈ نو زخمی کروایا ہے۔ پھر قاری صاحب نے ان لمحات کو مد نظر لگتیاں ہویا ایویں رقم تراز ہوئے، حضرت جی لکھ دے لینا کہندے نے، تیری ختم نبوت کے لیے کوئی مجھے ٹکڑے ٹکڑے کرتا، میرے خون کا ہر قطرہ تیرا نام، کالی کملی والے کا نام تیرا نام بولتا ہوتا، حشر میں اپنے قاری سے کہے، جدو بندے دا عمل ایڈا پاک ہوئے ایڈا خاص ہوئے، پھر انہوں یقین ہو جاندے اپنے رب دیاں رحمتاں تے، تو حشر میں اپنے قاری سے کہے، میرا غلام آیا ہے کاش یہی حرف میرے نام میں تیرے نام میں لکھا ہوتا۔